عبداللہ ابن عمر ان اللہ لا یجمع امتی، آقا علیہ السلام فرماتے نے میری امت برائی تے کٹھی نہیں ہو سکتی، تے نالی آقا فرماتے نے ید اللہ علی الجماع، اللہ دا ہاتھ جماعت دے سران تے ہندے، آپس دے اندر مل جائیے، جڑ جائیے، جماعت دے جھنڈے تلے آ جائیے۔ فرمایا جماعت دے اتے اللہ دا ہاتھ ہندے، جماعت مسجد دی کمیٹی ہوئے، جماعت محلے دی انتظامیہ ہوئے، جماعت پنڈ نو چلان والے بزرگ ہون، یا جماعت ہوئے جے دے نال اسی منسلک آئے۔ فرمایا جماعت دے اتے اللہ دا ہاتھ ہندے، تے لوگوں جنہ دے اتے اللہ دا ہاتھ آ جائے پھر انہاں نو کوئی نقصان پہنچا سکدا، انہاں نو کسے چیز دا غم نہیں، تے جڑے جماعتوں باہر نکل دینے اللہ فرمان دینے اللہ نے انہاں واسطے آگ بنائیے، آگ دے اندر سٹے جانگے۔ الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا اللہم صل علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم
وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله ولو آمن أهل الكتاب لكان خيرا لهم منهم المؤمنون وأكثرهم الفاسقون صدق اللہ العظیم۔ اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد انگن بے شمار لا تعداد درود و سلام آقائے دو جہاں امام الانبیاء حبیب خدا امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس و اطہر و بالا تے۔ عزیز بھائیوں، محسن بزرگوں اور دوستوں، قابل صد احترام معززات ماؤں اور بہنوں، اللہ رب العالمین نے اس کائنات دی تخلیق فرمائی اور اس کائنات دے اندر بہت ساری مخلوقات نو پیدا فرمایا اور نظام کائنات اللہ نے کچھ اس طرح چلایا کہ کسے نہ کسے چیز نو کسے دوسری چیز تے فضیلت عطا فرمائی۔ اگر تمام مخلوقات دا مشاہدہ کیتا جائے تو پتہ یہ چل دے کہ اللہ رب العالمین نے ساری کائنات دیاں مخلوقات وچوں سب نالو اعلیٰ، سب نالو افضل، سب نالو بہترین اگر کوئی مخلوق بنائیے تو انسان نو بنایا۔ پھر انساناں دے وچوں اللہ نے بعض نو بعض تے فضیلت اس طرح عطا فرمائی کہ ساری کائنات دے انساناں چوں اللہ نے جو عظمت حضرات انبیاء علیہ السلام نو عطا فرمائی کسی اور دے ہی سے نہیں آئی۔ اور پھر ان انبیاء دے وچوں جو عظمت، جو مقام، جو شان، جو فضیلت میرے اور تہاڈے محبوب پیغمبر علیہ السلام نو اللہ نے عطا فرمائی کسی اور نبی دے ہی سے نہیں آئی۔ فرمایا تلک الرسل فضلنا بعضهم علی بعض، اسی بعض نو بعض تے فضیلت عطا فرمائی۔ اور پھر سارے یہاں مخلوقات وچوں جس طرح انسان پھر انبیاء دے وچوں جس طرح حضور اقدس صلی اللہ علیہ وسلم نو عظمت ملی،
اسی طرح دوسرے انبیاء علیہ الصلوۃ والسلام دیاں امتاں موجود نے، اور انہاں دے وچوں بعض انبیاء دیاں امتاں اور اصحاب ایسے کہ جنہاں دے نال اللہ نے بڑی محبت تے بڑا پیار کیتا ہے۔ اگر صرف جناب موسیٰ علیہ السلام دی قوم وال ویکھیا جائے تو اللہ رب العالمین نے کتے انہاں واسطے دریاواں اندر رستے بنائے، کتے وَزَلَّلْنَا عَلَيْكُمُ الْغَمَامَ وَأَنزَلْنَا عَلَيْكُمُ الْمَنَّ وَالسَّلْوَى، انہاں تے بدلاں دے سائے بھی ہوئے، انہاں واسطے آسمان تو رنگ برنگے کھانے بھی نازل کیتے گئے۔ اے اللہ دی ایک محبت دا انداز ہے، لیکن اللہ نے جو مقام، جو شان، جو عظمت امت محمدیہ نو عطا فرمائیے کسے اور نبی دے حصے اس امت دے حصے او شان نہیں آئی۔ پہلیاں امتاں دے اندر اللہ تعالیٰ نے یہ نظام بنائے کہ انہاں لوگاں دے قد بھی بڑے ہوندے سن تے عمراں بھی لمبیاں ہوندیاں سن، اور انہاں دے مقابلے دے اندر رحمت عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میری امت دی عمر 60 اور 70 دے درمیان ہوئے گی۔ آقا علیہ السلام دی یہ امت جو اللہ نے ساڑھے تے انعام اور احسان فرمایا کہ سانو اللہ نے اس سونے نبی دی امت بنائے، انہاں دیاں عمرہ بھی تھوڑیاں نے، قد بھی چھوٹے نے، لیکن انہاں نو اللہ جو اجر عطا فرماندہ ہے انہاں لوگاں نالوں زیادہ عطا فرماندہ ہے۔ اس امت دی عمر 40 50 60 70 80 سال ہے، لیکن اللہ اجر انہاں 1000 سال 1500 سال عمر پان والے لوگاں نالوں زیادہ عطا کر دے۔ عمل تھوڑا کر دے نے، اجر اللہ زیادہ عطا کر دیندے، اور اے او حسین اور پیاری امت ہے کہ اللہ رب العالمین نے ساریاں امتاں دا اس امت نو سردار بنا دیتا ہے۔ آقا علیہ السلام دی امت زمانے دے اعتبار نال سب نالو آخر تے آئی ہے، لیکن نیکی دے اعتبار نال اللہ سب نالو زیادہ عظمت عطا کر دے۔ آئے سب نالو بعد اندر جنت اندر سب نالو پہلے داخل ہونگے۔ اے بھی امت محمدیہ نو اللہ نے شان عطا فرمائی۔ اسی سارے ماشاءاللہ کلمہ پڑھن والے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نال محبت دا اظہار کرن والے، پیار کرن والے، اسی اپنے آپ تے فخر کر دیں کہ اللہ نے سانو اس سونے نبی دی امت بنایا ہے کہ جیڑا آپ بھی سب نالو اعلیٰ تے افضل ہے، اور او دی اعلیٰ اور افضل ہون دے اعتبار نال اللہ نے سانو بھی عظمتاں تے شانہ عطا فرمائیاں۔ لیکن میرے بھائی ذرا اتنے روک کے اپنے گرے بانا اندر جھانکیے کہ او جڑیاں پہلیاں امتاں سن، اسی کوئی انہاں نالو زیادہ حسین و جمیل نہیں، اسی کوئی انہاں نالو زیادہ اچھے نہیں۔ وجہ کی ہے کہ اللہ نے سانو اتنی عظمت شان مقام عطا فرمایا ہے۔ اے صرف شان ملے ہے کہ حضور اقدس صلی اللہ علیہ وسلم دی تابعداری دی وجہ نال ملے، اور اللہ نے اپنے قرآن اندر جو خصوصیات بیان فرمائیاں اس امت دیاں، اگر بندہ تھوڑا جہا انہاں نو سمجھ لوے تے اے نکھیڑا ہو جاندہ ہے کہ اسی کس مقام تے کھڑے ہاں۔ اے خصوصیت جو اللہ نے سانو عطا فرمائیے ادا سبب کیے، آئیے ذرا اللہ دا قرآن توجہ نال سماعت فرمانا۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم سونے اعلان فرما دیو فرمایا کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنکر وتؤمنون بالله ولو آمن أهل الكتاب لكان خيرا لهم منهم المؤمنون وأكثرهم الفاسقون اللہ فرماندے نے کنتم خیر امت اخرجت للناس فرمایا کائنات دے اندر زندگی بسر کرنے والو اللہ دے سونے نبی نال محبت کرنے والو دنیا تے آخرت تے محبت نبی پاک نال ایمان اللہ دے نبی تے لے آن والے ہو کنتم خیر امت اخرجت للناس میں توانوں پچھلے ساریاں امتاں نالوں اعلیٰ تے افضل بنائے ہے توانوں عظمت عطا فرمائی توانوں شان عطا فرمائی آدم علیہ السلام تو لے کے جناب عیسیٰ علیہ السلام تک جتنے نبی آئے نے انہاں دیاں امتاں آئیاں انہاں ساریاں وچوں بہترین امت توانوں قرار دیتا ہے کنتم خیر امت اخرجت للناس لیکن اے دے اگے اللہ فرما دے نے آجڑی تواڈی خصوصیت ہے کہ تسی ساریاں امتاں نالوں بہترین ہو کنتم خیر امت اخرجت للناس دا اے اعزاز توانوں ملے ہے اے دی وجہ کی ہے کہ تامرون بالمعروف وَتَنْهَوْنَ عَنِ الْمُنْكَرِ کہ تسی برائی تو روکن والے نیکی دی دعوت دین والے برے کمہ تو روکن والے اچھے کمہ دی ترغیب دین والے اساں سمجھ لے ہے کہ ایک کام تے صرف مولویاں دا کام ہے اے صرف کام علماء دا کام ہے کہ لوگانوں اچھیاں گلاں دسن برائی تو روکن اور میرے بھائی اس سونے دی امت اللہ نے صرف علماء نو نہیں بنایا ہے اس ذمہ داریاں اللہ نے ساڑھے ساریاں دے کندیاں تے رکھیاں جے اگر بہترین امت بننا چاندے ہو اگر اے اعزاز اے تاج اپنے سر تے سجانا چاندے ہو فرمایا کنتم خیر امت اخرجت للناس تامرون بالمعروف وتنہون عن المنکر پھر ساڑی ساریاں دی ذمہ داری ہے اسی برائی نون روکیے اچھائی دی دعوت دئیے لیکن ساڑی قوم نو کی ہو گیا ہے اس امت نو کی ہو گیا ہے امت کلمات نبی دا پڑھ دیئے عظیم امت ہون دا دعویٰ کر دیئے لیکن کردے اندر برائی ہو رہی ہے باپ روکن دی ہمت نہیں رکھدا گلی دے اندر برائی ہو رہی ہے کوئی بزرگ روکن دی ہمت نہیں رکھدا کی وجہ اسی قرآن تو دور ہو گئے اسی نبی پاک دی حدیث تو دور ہو گئے حضرات اگر چاندے ہو صحیح معنیاں دے اندر اللہ اے اعزاز سانو عطا کر چھڑے پھر آؤ نا برائیاں نو ختم کریے پھر نیکیاں دی دعوت لوگانوں دئیے اگر آپ ایک کم نہیں جے کر سکتے حضرات پھر انج کریے ان مساجد دا تعاون کیجئے علماء جناب مدارس دا تعاون کیجئے اتھے پڑھن والے بچیاں تے سر تے دستے شفقت رکھیے آج اللہ دی قسمیں اس پورے معاشرے دے اندر اس بات دی اشد ضرورت ہے لوگ دین تو دور ہندے جا رہے لوگ
لوگ اسلام تو دور ہوندے جا رہے وجہ کیے اساں اپنے گھراں دا ماحول دین والا نہیں بنایا ہے اسی اپنے گھراں دا ماحول نبی دے طریقے دے مطابق نہیں بنایا ہے اسی مسجداں تو دور آئے اسی مدرسیاں تو دور آئے رات کام تساں نہیں کر سکتے آؤ نہ پھر علماء دا تعاون کیجئے انہاں تے بازو بن جائیے بلائیے علماء اکرام نو انہاں دی خدمت کیجئے انہاں کو لو واز کروائیے تاکہ اس پورے معاشرے اندر اللہ نے جس وجہ تو اس شان تے عظمت عطا فرمائیے کہ وَتَنْهَوْنَ عَنِ الْمُنْكَرِ تَأْمُرُونَ بِالْمَعْرُوفِ وَتَنْهَوْنَ عَنِ الْمُنْكَرِ اللہ نے اے عظمت اس خاص وجہ نہ عطا فرمائیے کہ نبی دی امت لوگانو نیکی دی دعوت دے گی برائی تو منع کرے گی حضرات فرمایا کنتم خیر امت اخرجت للناس حضرت ابو ہریرہ یاد آئے رضی اللہ تعالیٰ عنہ ایک دن جب مسجد جو نکلے تے بازار اندر چلے گئے ویکھیا لوگ گپاں شپاں مار رہنے لوگ محو گفتگو نے حضرت ابو ہریرہ نے آواز لگائیے اے نبی دے دیوانوں نبی دے پروانوں تسی بازار دے اندر بیٹھے ہو اتھے مسجد اندر نبی دی وراثت تقسیم ہو رہی ہے لوگاں نے سنے آئے مسجد والے دوڑاں لگا دیتی آئے جا کے ویکھے آئے کوئی بندہ بیٹھا قرآن پڑھ رہے ہے کوئی مسجد دی اس نکرے بیٹھ کے نبی دی حدیث پڑھ رہے ہے کوئی قرآن لوگانوں پڑھا رہے ہے دینی مجلساں سجیاں ہویاں ہے لوگاں نے ویکھے آئے ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دے کول گئے ابو ہریرہ اسی مسجد جو ہو کے آئے تو تے آکھے اسی اوتے نبی دی وراثت تقسیم ہو رہی ہے اوتے تے لوگ کوئی قرآن پڑھ رہے ہے کوئی نبی دی حدیث پڑھ رہے ہے کوئی لوگانوں قرآن پڑھا رہے ہے کوئی لوگانوں نبی دیاں باتاں سمجھا رہے ہے وراثت کتھے تے حضرت ابو ہریرہ فرماندے نے یارو نبی دی وراثت قرآن و حدیث ہی ہویا کر دے نبی کوئی اپنی وراثت اندر زمین اور جائیداد نہیں چھڑ کے گئے اے نبی دی وراثت ہے کہ لوگ قرآن پڑھ دینے لوگ نیکی دی دعوت دینے لوگانوں برائی تو روک دینے کنتم خیر امت اخرجت للناس تامرون بالمعروف وتنہون عن المنکر آئیے ذرا قرآن دا دوسرا مقام دوسری خصوصیت امت محمدیہ دی اللہ فرمان دینے وعد اللہ الذین آمنوا منکم وعاملوا الصالحات لیستخلفنہم فی الارض کما استخلف الذین من قبلہم ولیمکنن لہم دینہم الذی ارتضی لہم ولیبدلنہم من بعد خوفہم امنا اللہ فرمان دینے وعد اللہ الذین آمنوا اللہ نے وعدہ کر لیا نبی دی امت انہاں لوگاں نال جڑے ایمان لے کے آئے وعد اللہ الذین آمنوا منکم وعملوا الصالحات انہاں نال وعدہ ہو گیا جڑے ایمان اللہ تے اللہ دے رسول تے لے کے آئے ایمان بھی لے کے آئے نے تے مڑ کے صالح عمل بھی کر دینے فرمایا لا یستخلفنہم فی الارض اللہ تو انو دنیا دی خلافت عطا کر چھڑے گا اللہ تو انو دنیا دی بادشاہت عطا کر چھڑے گا شرط کیے کہ ایمان اللہ تے لے آنا ہے ایمان
اللہ تے لے آنا ہے تے نیک تے صالح عمل کرنے نے، پھر اللہ توانو دنیا دی خلافت عطا کر چھڑے گا۔ کم استخلف الذین من قبلہم وَلَيُمَكِّنَنَّ لَهُمْ دِينَهُمْ۔ دوجا انعام اللہ تے تو اللہ دا تواڈے تے، اللہ فرماندے نے میں تواڈے دین نو مضبوط کردا جاواں گا۔ اور تیسرے نمبر تے اللہ فرماندے نے میں تواڈے خوف نو امن اندر بدل دیواں گا۔ تین صفتاں، تین خصوصیات، تین انعام اللہ دے اس امت محمدیہ دے، لیکن شرط وے کہ ایمان اللہ تے اللہ دے رسول تے مضبوط ہوئے، نیک عمل کرنے نے، صالح عمل کرنے نے، اللہ خلافت بھی عطا کرے گا، اللہ دین نو بھی مضبوط کر دے گا، اللہ خوف بھی دور کر دے گا۔ کتے مہنگائی دا خوف، کتے جناب ڈاکیاں دا خوف، کتے رہزنی دا خوف، کتے بیٹی دے جناب پریشانی آئے، اے مختلف خوف جیڑے نے اے دور ادوں ہونگے جدوں ایمان مضبوط ہوئے گا، جدوں جناب صالح عمل کرو گے۔ فرمایا وعد اللہ الذین آمنوا۔ آج تین چیزاں حقیقت دے اندر صرف تین چیزاں اکٹھیاں نے، انہاں دا جناب انج کہہ لو کہ معنی ایک ہی ہے کہ جدوں توانو حکومت مل جائے گی، مسلمانوں نو حکومت خلافت مل گئی تے پھر دین تے خود بخود مضبوط ہو جائے گا، اور جدوں دین مضبوط ہو جائے گا، خلافت تو انو مل جائے گی، پھر اللہ خوف بھی دور کر دے گا، امن پیدا ہو جائے گا، امن دا گہوارہ معاشرہ بن جائے گا۔ اور اے آیتاں نازل ہوئیاں سن 6 ہجری دے اندر، پتا جینا پورے عرب دے اندر ایک چھوٹا جہاں شہر مدینہ پاک، جتھے نبی تے نبی پاک دے چند ہزار سے آپ موجود نے، اردا گرد سارے کافر نے، تے انہاں ہمیشہ کوشش کیتی ہے کہ جیڑا اسلام دا عدیہ جل رہے ہیں انہوں کسے نہ کسے طریقے بجھایا جائے۔ اے بجھان واسطے کتے بدر دا مارکاں سجایا ہے، کتے احد دے اندر جناب ہزاراں دا لشکر آیا ہے، کتے احزاب دا لشکر آیا ہے، آکے مدینے نو گھیریا ہے کہ انہاں نو ختم کر دیتا جائے۔ سن 6 ہجری دے آغاز اندر اللہ رب العالمین نے ایتا نازل فرمائیاں۔ ہن لگدا تے انج سی کہ جس طرح اسی تھوڑے ہاں، اردا گرد کفار دی تعداد بہت زیادہ ہے، اے جو اللہ نے فرمایا ہے وعدہ کیتا ہے کہ توانو خلافت بھی ملے گی، دین بھی مضبوط ہوئے گا، اور توانو اللہ خوف ختم کر کے امن دے دے گا، اے کدوں ہوئے گا؟ لیکن اس رب دیاں شانہ ویکھو، سن 6 ہجری دے آخر دے اندر اے جناب ایتاں نازل ہویاں نائے، تے جناب سن 6 ہجری دے آخر دے اتے اللہ نے صلح حدیبیہ دا معاملہ کر دیتا ہے۔ او صلح حدیبیہ پھر فرمایا اِنَّا فَتَحْنَا لَكَ فَتْحًا مُبِينًا، فتح مبین دے نال انہوں تعبیر کیتا گیا ہے۔ سن 6 ہجری دے آخر اندر صلح حدیبیہ ہو جاندہ ہے، سن 7 ہجری دے اندر خیبر فتح ہو جاندہ ہے، خیبر یہودیاں دا گاڑے اللہ نے فتح دے دیتی ہے۔ سن 8 ہجری دے اندر اللہ مکہ فتح کر دیندہ ہے، اور پتہ جینا مکہ المکرمہ پورے عرب جزیرہ عرب دے اندر ثانوی حیثیت رکھ دے، تجارت دے حساب نال مذہبی طور تے بڑی حیثیت رکھ دا سی۔ جتوں مکہ فتح ہو گیا تے اللہ نے مسلماناں نو خلیفہ بنا دیتا، نبی پاک صلی اللہ علیہ وسلم اس دنیا دے اتے مکہ فتح ہون تو بعد اللہ دے خلیفہ رسول پیغمبر بن کے سامنے آئے، اور مضبوط مسلمانہ دی ریاست قیام اندر آئی ہے۔
اور اے انعام کدوں ملیا وعد اللہ الذین آمنوا منکم وعملوا الصالحات ایمان بھی لے آنا ہے تے نیک عمل بھی کرنے تے اگے کی فرمایا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتَوُا الزَّكَاةَ وَأَطِيعُوا الرَّسُولَ فرمایا نمازاں بھی پڑھنیاں نے نمازاں پڑھو گے تے پھر اللہ خوف بھی دور کر دے گا اللہ امن بھی لے آئے گا اللہ تانوں جناب استحکام بھی عطا کر دے گا شرط کیے وَأَقِيمُوا الصَّلَاةَ نمازاں نو قائم کرنا زکات ادا کرنی ہے تے نبی پاک دی اطاعت کرنی ہے نبی پاک دی ہر معاملے اندر حضور علیہ السلام دی اطاعت لازم اور ملزوم ہے پھر اللہ توانو جیڑا وعدہ کیتا ہے وعد اللہ الذین آمنوا منکم تے اگے اللہ نے ایک دھمکی بھی لائی ہے فرمایا لا تحسبن الذین کفروا معجزین فی الارض ومأواہم النار فرمایا جیڑا پھر میرا کہنا نہیں منے گا میریاں آیتاں دا انکار کرے گا میرے دسے ہوئے طریقے تے نہیں چلے گا انہاں واسطے میں جہنم بھی تیار کی دیئے عذاب بھی تیار کی دے حضرات آئیے تسی بڑی بہترین امت ہو اور جدوں تسی انہاں تے عمل کرو گے صحابہ کیتے انہاں گلاں تے عمل اللہ نے فتح یہاں فرمایا ہے پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے ایک وقت آئے گا ایک عورت ہیرا تو کلی چلے گی بیت اللہ کے طواف کرے گی انہوں کسے چیز دا غم نہیں ہوئے گا انہوں کسے چیز دا ڈر نہیں ہوئے گا اے بھی اللہ نے پورا کر دیتا ہے پھر نبی پاک نے فرمایا ہے کیسر و کسرا فتح ہو جائے گا انہاں تے کنگن تواڈے ہتھ اندر ہونگے پھر حضرت عمر دے دور خلافت اندر جدوں سے آپا نے اللہ دے نال جڑا وعدہ کیتا ہے انہاں چیزاں تے عمل کیتا ہے اللہ نے خلافتاں عطا فرمائیاں پھر کسرا دے کنگن بھی آنکے سراقہ بن مالک دے ہتھاں اندر پہ گئے او حضرات آئیے اگر چاندے ہو عزت مل جائے اگر چاندے ہو امت محمدیہ نو شان مل جائے آئیے پھر اس نبی دے نال جڑ جائیے اس نبی دی سیرت تے عمل کیجئے اللہ نے جو دسے ہے انہوں من لیجئے فرمایا کنتم خیر امت اخرجت للناس تعمرون بالمعروف وتنہون عن المنکر آئیے اگلی خصوصیت امت محمدیہ دی بیان کرائے میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے آقا فرماندے نے العلماء ورثۃ الانبیاء علماء نبیاں تے وارث ہونگے پچھلیاں امتاں تے نبی آئے آدم علیہ السلام آئے نے اپنی امت واسطے نبی بن کے آئے آدم علیہ السلام ٹر گئے شریعت ختم ہو گئی امت تے لازم ہو گیا جیڑا بعد اندر نبی آئے گا وہ دی بات مننی ہوئے گی جناب موسیٰ آئے جناب ہود آئے جناب لوط آئے جناب زکریا آئے جناب یونس آئے جناب عیسیٰ علیہ السلام نبی آندے گئے شریعت آندی گئی نبی جاندے گئے شریعت ختم ہو گئی امت واسطے لازم ہو گیا آن والے نبی دی گل مننی ہے آن والے نبی دا کلمہ پڑھنا ہے لیکن صدقے جاواں قربان جاواں تواڈی عظمت تو صدقے جاواں اپنی عظمت تو نبی پاک دی امت دی خصوصیت فرمایا العلماء ورثۃ الانبیاء اللہ نے اس امت دے ذمے بہت بھاری جناب ذمہ داری عائد کر دیتی ہے یارو ایک خصوصیت بھی ہے ساڈی لیکن اے دے نال نال اگر ویکھیا جائے تے بڑی وڈی ذمہ داری ہے
اللہ نے سانو انہاں نبیاں دا وارث بنا دیتا ہے اسی انہاں نبیاں دی دعوت لے کے قیامت تک لوگاں نو دندے جاواں گے حضرات ہن آئیے نا اے جیڑی وراثت سانو ملی ہے امت محمدیہ دے کندیاں تے بوجھ آیا ہے انہوں جناب کیویں اسی پوریاں کرنا ہے میں پہلے کہہ چکے ہوں آئیے نا آج ضرورت ہے ساڈے معاشرے نو اپنے بچیاں نو دین دے کاری بنائیے اپنے بچیاں نو قرآن دے حافظ دے کاری بنائیے اپنے بچیاں نو دین دے خادم بنائیے لکھاں روپیہ خرچ کر دندے ہو بیٹا ڈاکٹر بن جائے بیٹا انجینئر بن جائے ضرور بنائیے اسلام نہیں جے روک دا لیکن یارو جڑا تانوں امت دا اعزاز ملے ہے اس اعزاز نو کیویں پورا کرنا ہے اگر ساڈے بچے قرآن نہیں جے پڑھن گے اگر ساڈے بچے حدیث نہیں پڑھن گے اسی علماء دے وارث کیویں بن جاواں گے اور حضرات آئیے دل خون دے آنسو روندا ہے اس ویلے جدوں اسی علماء دی تذلیل کرنا شروع کر دندے ہیں اسی علماء نو اس لین دے اندر رکھیا ہوئے ہے جتھے نائی بہند ہے اسی چاہنے ہیں ساڈا مولوی بھی اوتھے بیٹھے جتھے جناب پنڈ دا کمی بیٹھا ہے اسی چاہنے ہیں ساڈا مولوی بھی اوتھے روے اے تہاڈی گل نہیں کر رہا معاشرے دی گل کر رہا ہاں چند دن پہلاں دی گل ہے ایک پروگرام تے پہنچے ہاں پنڈ دے اندر تے گڈی دے اندر بیٹھے ہی آواز آئی کہندا ایک آ گیا مولوی صاحب ایک آ گیا دوجا بھی پہنچ ہی جاؤ گا انہاں کا ادب و احترام علماء کرام دا حضرات خود دین نہیں پڑھ سکتے بچیاں نو نہیں پڑھا سکتے تو جنہاں نو اللہ نے اے شان دیتی ہے انہاں دا ادب کر کے انہاں دی عزت کر کے انہاں دے باں بازو بن کے کیوں نہیں جے شامل ہو جاندے آج علماء پریشان نے اللہ دی قسمیں دن رات سفر کر کے لوگاں نو قرآن دی دعوت سنان والے اگیوں گالاں بھی پہندیاں نے اگیوں چھڑکاں بھی پہندیاں نے جے کتے لیٹ ہو جائیے پرسوں 14 تسی سوشل میڈیا تے ویکھ رہے ہو مولانا عبدالرزاق ساجد حافظہ اللہ تعالی ایک جلسے تے نہیں گئے کوئی مجبوری بن گئی تے انہاں فیس بک تے لکھیا کہ مولوی دیوس استغفر اللہ اگر ساڈے معاشرے اندر انجی رہا منو دسو تے صحیح نام عیسائی یہودی کدی ویکھیا جے کہ انہاں دا جیڑا راہب ہوئے انہاں دا بڑا ہوئے انہیں کدی ریڑی لائی ہوئے انہاں دے کسے بڑے نو ویکھیا ہوئے کہ کاروبار کردہ ہوئے لیکن ساڈے لوگاں دا ہی ضمیر ہے ایک گاؤں دے اندر میں ایک بچہ بھیجے ہے کہ انہوں امام رکھ لو تے پنڈ دا مسجد دا بڑا بابا کہن لگا تنخواہ تے نہیں دے سکدا پتر او 2 کنالا جگہ اندر سبزی بیج کے تے بیچ لیا کرتے گزارا کر لیا اے حالات اے دے نال میں علماء نو بھی آکھاں گا کہ جے لوگ تانوں عزت دیندے نے اپنی عزت نو قائم رکھن دی کوشش کریا کرو جے لوگ تواڈے پیراں تھلے پھلاں دیاں پتیاں وچھاندے نے اس قرآن دی وجہ نال اس حدیث دی وجہ نال کہ نبیاں دے وارث نے تے تانوں وی چاہیے اپنی عزت نو قائم و دائم رکھو نہ کریا کرو دو تھاں تے ٹائم دے کے نہ پہنچنا ہے لوگ تواڈے واسطے خرچے کردے نے لوگ تواڈے واسطے پیسہ خرچ کردے نے اسی جدوں انج کردے ہاں پھر لوگ متنفر ہو جاندے نے آئیے توجہ کرنا ہے فرمایا العلماء ورثۃ الانبیاء علماء انبیاء دے وارث نے حضرت کثیر بن قیس فرماندے نے میں اپنے والد حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ دے نال دمشق دی جامع مسجد اندر موجود ہے اچانک
ایک بندہ آیا ہے آن کے کہنے لگا ابو درداء جی میں مدینہ پاک تو چل کے آیا ہوں مینوں پتا چلے آئے تواڈے کو نبی پاک دی کوئی حدیث ہے انج کرو نا او حدیث منوں سنا دیو حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کو میں اپنے انہاں کنا نال سنے ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ دین دے علم واسطے دین دے حصول واسطے کرو نکل دے اللہ دے نورانی ملائکہ او دے پیراں تھلے پر وچھا دیندے نے تسی سارے ماشاءاللہ جمعہ پڑھن آئے ہو نیت کی لے کے آئے ہو کہ چند گلاں اللہ دے قرآن اور نبی دی حدیث سن کے آواں گا تے ضرور اللہ دے نورانی ملائکہ تواڈے پیراں تھلے اپنے نورانی پر ضرور وچھان گے اور دوجے نمبر تے فرمایا اللہ جنت دے رستیاں وچوں ایک رستے تے اس بندے نو چلا دیندے نے جیڑا علم دے حصول واسطے نکل دے پھر فرمایا کہ اللہ رب العالمین زمین و آسمان دیاں تمام چیزاں مچھلیاں سمندراں اندر چرند پرند سارے اس بندے واسطے دعا کر دینے اور علم حاصل کرنے والا بندہ عابد نالوں زیادہ فضیلت رکھ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا عالم علم حاصل کرن والا بندہ کوشش کرن والا بندہ اللہ انہوں عظمت عطا فرمان دینے عابد نالو انی زیادہ عظمت جنہیں 14ویں رات دا چند ستارے اندر حیثیت رکھ دے اتنی عظمت شان اللہ عطا کر دن دینے حضرات توجہ کرنا ہے اللہ رب العالمین فرمان دینے کنتم خیر امت اخرجت للناس تعمرون بالمعروف وتنہون عن المنکر امت محمدیہ دی خصوصیات بیان کر رہے ہیں آئیے ذرا نبی پاک دی حدیث پاک سن دے جانا ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابی موسیٰ اس روایت دے راوی نے فرمان دے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا امتی ہادی امت مرحومت لیس علیہا عذاب فی الآخرہ عذابها فی الدنیا الفتن والزلزال والقتل حضرت ابو موسیٰ فرمان دینے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری امت یہ خصوصیت ہے میری امت نو اللہ نے شان تے عظمت عطا فرمائی ہے امت مرحومت اللہ اس امت تے اپنی رحمت دی برخا پرساندہ رہندے ہے اس امت تے اللہ دی رحمت ہمیشہ سایہ فگن رہندی ہے فرمایا عذابها فی الدنیا اللہ اس امت تے آخرت دے اندر کوئی عذاب نہیں دے گا دنیا دے اندر جڑے اس امت دے عذاب نے فرمایا فتنے اس امت دے عذاب بن کے آنگے زلزلے اس امت دے عذاب بن کے آنگے آپس دے اندر قتل و غارت اس امت دا عذاب ہوئے گی رات ویکھئے نا ان زلزلے کتنے آ رہے نے ان آپس دے اندر دنگا فساد کینے کر دے اندر لڑائی پنڈ پنڈ دے اندر لڑائی محلے اندر لڑائی باپ بیٹے نہ لڑ رہے ہیں بیٹا باپ نہ لڑ رہے ہیں بھائی بھائی نہ لڑ رہے ہیں یہ سارا عذاب ساڑھے گھراں تے کیوں مسلط ہویا اسی اللہ دے قرآن تو دور ہو گئے اسی نبی پاک دے فرمان تو دور ہو گئے فرمایا میری امت دی خصوصیت ہے اللہ انہاں تے رحمت دی برخا برسائے گا سب کچھ اسی کرتے ہیں گناہ سب کچھ ہو رہے ہیں لیکن پھر بھی اللہ ساڑھے تے عذاب نہیں بھیجدا مشترکہ طور تے ساری قوم نو تباہ نہیں کردا تو اے ساڑی خصوصیت ہے نبی پاک دی امت دی خصوصیت ہے ورنہ ایک ایک گناہ ساڑھے اندر ایسا پایا جاندہ ہے کہ جیدی پداش اندر ایک ایک نبی دی امت
انہاں نو تباہ و برباد کر دیتا گیا، انہاں تے عذاب مسلط کر دیتا گیا۔ حضرات کسے امت تے عذاب آیا جھوٹ بول دی سی، کٹ تول دی سی، کسے امت تے عذاب آیا زنا کر دی سی، بد فعلی کر دی سی، کسے امت تے عذاب آیا شرک اندر مبتلا سی۔ مینوں ایمانداری نال دسو اے سارے گناہ ساڈے اندر پائے جاندے کہ نہیں پائے جاندے؟ سارے گناہ ساڈے اندر موجود، لیکن پھر بھی اللہ عذاب نہیں بھیجدا۔ شکر کرو اس اللہ دا، سانو اللہ نے سونے نبی دی امت بنایا ہے۔ اگلی خصوصیت تے توجہ کرنا، وقت نکلدا جا رہا ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام تے اللہ نے قرآن نازل فرمایا ہے، فرمایا انا نحن نزلنا الذکر وانا لہ لحافظون۔ اللہ نے اس امت نو ایسی کتاب عطا فرمائی ہے کہ کسے اور امت دے ہی سے نہیں آئی۔ ساریاں کتاباں نہ لو اللہ، ساریاں کتاباں نہ لو عظمت والی، ساریاں کتاباں نہ لو شان والی، اس امت نو کتاب عطا فرمائی ہے۔ آقا علیہ السلام فرماندے نے جیڑا بندہ اس کتاب دا ایک حرف پڑھ لیندا ہے اللہ 10 نیکیاں عطا فرما دیندا ہے۔ اور فرمایا الف لام میم ایک حرف نہیں ہے بلکہ الف حرف و لام حرف و میم حرف، یہ 3 حرف نے جیڑا بندہ پڑھ دے الف لام میم اللہ 3 نیکیاں عطا کر چھڑ دے۔ ایک خصوصیت بھی تواڈے ہی سے اندر آئی۔ اگلی بات تے غور کرنا ہے، آقا علیہ السلام فرماندے نے میری امت دی خصوصیت ہے کہ میری امت گمراہی تے جمع نہیں ہوئے گی، گمراہی تے جمع نہیں ہوئے گی، انشاءاللہ الرحمن نہیں ہوئے گی۔ اللہ نے سانو ایسے بزرگ عطا فرمائے نے، اگر کوئی گلی اندر، محلے اندر، پنڈ اندر، شہر اندر کوئی برائی ہو رہی ہے تے ایسے لوگ بھی موجود نے جڑے روکن دی کوشش کردے نے۔ الحمدللہ روکن دی کوشش کرانگے، کر برائی دا خاتمہ کرانگے۔ خصوصیت ساڈی اللہ نے سانو عطا فرمائی، اسی گمراہی تے کٹھے نہیں ہووانگے۔ اللہ نے خصوصیت سانو دیتی ہے، ان عبداللہ ابن عمر ان اللہ لا یجمع امتی۔ آقا علیہ السلام فرماتے نے میری امت برائی تے کٹھی نہیں ہو سکتی، تے نالی آقا فرماتے نے ید اللہ علی الجماع، اللہ دا ہاتھ جماعت دے سراتے ہندے، آپس دے اندر مل جائیے، جڑ جائیے، جماعت دے جھنڈے تلے آ جائیے۔ فرمایا جماعت دے اتے اللہ دا ہاتھ ہندے، جماعت مسجد دی کمیٹی ہوئے، جماعت محلے دی انتظامیہ ہوئے، جماعت پنڈ نو چلان والے بزرگ ہون، یا جماعت ہوئے جے دے نال اسی منسلک آئے۔ فرمایا جماعت دے اتے اللہ دا ہاتھ ہندے، تے لوگوں جنہ دے اتے اللہ دا ہاتھ آ جائے پھر انہاں نو کوئی نقصان پہنچا سکدا، انہاں نو کسے چیز دا غم نہیں۔ تے جڑے جماعتوں باہر نکل دینے، اللہ فرماندے نے اللہ نے انہاں واسطے آگ بنائی ہے، آگ دے اندر سٹے جانگے۔ آگے بڑھئے اگلی خصوصیت، آقا علیہ السلام فرماندے نے میری امت نو اللہ کدی کٹھیاں ہلاک نہیں کرے گا۔ عذاب کٹھیاں، لوط علیہ السلام، نوح علیہ السلام، صالح علیہ السلام، انبیاء دیاں قوماں امتاں تے عذاب آئے، تباہ و برباد ہو گئے، لیکن آقا فرماندے نے میری امت کٹھیاں عذاب نہیں آئے گا۔ حضرت صاحب بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نبی پاک ایک دن نکلے بنو معاویہ دی، جناب مسجد دے کولوں دی گزرے نے، مسجد اندر داخل ہوئے، میرے نبی نے 2 رکعت نماز پڑھی۔ صحابہ فرماندے نے اسی بھی نبی پاک دے نال 2 رکعت نماز پڑھی۔ نماز تو فارغ ہوئے نے، میرے آقا نے ہاتھ آسمانہ وال چکے دعا کی تھی۔ صحابہ فرماندے نے اتنی لمبی دعا نبی پاک نے کی تھی ہے، دعا تو فارغ ہوئے نا، اسی پوچھے اللہ دے نبی جی کی گالے انی لمبی دعا ہے؟ فرمایا میں
اپنے اللہ کولو اپنی امت واسطے 3 چیزاں منگیاں سن جنہاں چوں اللہ نے مینوں 2 عطا کر دتیاں. ایک تو جواب دیتا حضور کیڑیاں؟ فرمایا میں اللہ کولو منگیا سی اللہ میری امت نو قحط سالی دے ذریعے ہلاک نہ کرنا. اللہ نے میری دعا قبول فرمائی. پھر فرمایا اللہ میری امت نو غرق نہ کرنا. اللہ نے قبول فرمائی. آقا فرماندے نے تیسرا میں اللہ کو منگیا سی کہ اللہ میری امت آپس اندر لڑائی جھگڑا نہ کرے. اللہ نے مینوں اس بات تو روک دیتا ہے. آج پھر کار اندر لڑائی, جماعت اندر لڑائی, فتنے فساد, ملک لڑائی, مسلمان آپس کے اندر بٹ چکے. حضرات آئیے اگلی خصوصیت ذکر کرائے. آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میری امت واسطے انعام اللہ نے 5 نمازاں دتیاں. سورۃ بقرہ دیاں آخری 2 آیات میری امت واسطے اللہ نے دتیاں تے نال فرمایا جیڑا میرا امتی شرک تو بچ جائے گا اللہ ڈائریکٹ جنت عطا کر چھڑے گا. نمازاں اللہ دی نعمت. سورۃ بقرہ دیاں آخری 2 آیات اللہ دی نعمت. ابن عباس رضی اللہ تعالی عنہ فرماندے اسی نبی پاک دے کول بیٹھے, حضرت جبریل بیٹھے, اچانک ایک دھماکے دی آواز سنی. حضرت جبریل فرماندے نے سونے نبی جی پتہ جے آواز کا دیے؟ فرمایا جبریل نہیں پتا. فرمایا اج اللہ نے جنت دا او دروازہ کھولیا جیڑا اج تو بعد کدی نہیں کھلیا. اس دروازے وچوں او فرشتہ اج زمین تے آیا جیڑا اج تو پہلے کدی نہیں آیا. تے سونیا تواڈے واسطے 2 نور لے کے آیا, ایک سورہ فاتحہ تے ایک سورہ بقرہ دیاں آخری 2 آیات. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ اپنے گھر اندر سورہ بقرہ دیاں آخری 2 آیات دی تلاوت کردا ہے کدی او دے گھر شیطان جن نہیں آن گے. اگلی خصوصیت توجہ کرنا, امام دے پیچھے آمین کہنا اونچی آواز اندر. اے خصوصیت امت محمدیہ دی. ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں میں نبی پاک دے کول بیٹھی ایک یہودی آیا اجازت لئیے تے کہندے السلام علیکم. آقا فرماندے نے علیکہ. انہیں نبی پاک نو فرمایا تو تباہ ہو جائے برباد ہو جائے استغفر اللہ معاذ اللہ. نبی پاک نے انجی جواب دے دیتا. ماں عائشہ فرماندیاں پھر آیا انجی آکھیا. تیسری واری آیا ماں جی عائشہ فرماندیاں میرے کولو ریا نہ گیا. میں کہ خنزیر بندرو اللہ تو انو تباہ و برباد کرے نبی نال کنج گل کر دے ہو. ماں جی عائشہ فرماندیاں نبی پاک نے منو روک دیتا ہے. عائشہ نانا تو کچھ نہ کہہ انہوں اللہ انہوں آپ ہی جواب دندہ جاواں گا. جڑے جملے انہیں منو آکھے میں ادے وال کر دیتے تے دالا کا فرماندے نے عائشہ اصل گل اے وے یہودی ساڈے تو جل دے نے 2 چیزاں تو, ایک جمعے دی نماز تو تے دوسرا اچھی آمین تو. انہوں تکلیف ہوئی. ایک خصوصیت بھی اللہ نے سانو عطا فرمائی. حضرات آگے بڑھئے نہ توجہ کر دیا جانا ہے. آخری 2 روایتاں بیان کراتے اجازت جامع ہے. الخصائص القبرى کتاب جلال الدین سیوطی رحمت اللہ علیہ اپنی کتاب اندر لے کے آئے روایت. اللہ نے جناب موسیٰ علیہ السلام نو تورات دیتی ہے. جناب موسیٰ تورات پڑھی نہ وچ امت محمدیہ دے خصائص آ گئے. تیری میریاں خصوصیتاں اللہ تورات انجیل اندر بیان فرمائیاں. جناب موسیٰ نے پڑھے تے اللہ کو سوال کر دینے اللہ سونیا میں تورات دے اندر پڑھے ہے کہ تو ایک ایسی امت بنائی ہے جیڑی ہاتھ اٹھا کے تیرے کولوں دعا کرے گی ہجے انہاں دے ہاتھ تھلے نہیں آن گے. اللہ تو انہاں دیاں دعاواں قبول کر لیں گا. اللہ او امت منو دے چھڑ. اللہ فرماندے نے نا موسیٰ تل کا امت احمد ہوتے میں اپنے سونے احمد دی امت بناواں گا. جناب موسیٰ فرماندے نے سونیا میں پڑھیا اللہ میں پڑھیا امت آئے گی بعد اندر نمبر پہلا لے جائے گی. اللہ امت منو دے دے. فرمایا نا تل کا امت احمد ایک میں اپنے سونے احمد دی امت بناواں گا. اللہ میں پڑھیا
پڑھے آئے جیڑی تو انہاں نو کتاب دیویں گا قرآن پاک سینے اندر انج محفوظ ہوئے گی انہاں دے بچے بھی پڑھ دے جانگے انہاں دے بزرگ بھی پڑھ دے جانگے پھڑ پڑھن گے اللہ امت منو دے دے اللہ فرمان گے نانا تل کا امت احمد اے احمد دی امت بناوانگا اللہ ایسی امت ہے جیڑی صدقہ بھی کرے گی پھر صدقہ خود ہی کھا جائے گی تے رب کولوں ثواب بھی لے جائے گی کی مانا اسی جانور قربانی دا ذبح کرتے ہیں خود بھی کھانے ہیں رشتہ داراں بھی کھلانے ہیں سب کھانے بھی ہیں ذبح بھی کرتے ہیں اجر بھی رب کولوں پانے ہیں اللہ اے امت منو دے دے فرمایا دل کا امت احمد اے امت میں سونے احمد نو دے وانگا اللہ ایسی امت جیڑی نیکی دا ارادہ کر دیئے حجے نیکی نہیں کر دی تو اجر عطا کر چھڑ دے اللہ امت منو دے دے فرمایا دل کا امت احمد ات میں اپنے سونے احمد واسطے رکھیے اللہ ایسی امت جنو اول تو آخر تا علم دے چھڑیں گا امت منو دے دے فرمایا دل کا امت احمد تے جناب موسیٰ نے ہاتھ چک لے فرمان دینے اللہم اجعلنی من احمدی امت اللہ جے منو او امت نہیں دینی تے منو اس سونے دا امتی بنا دے اللہ جے امت نہیں دینی منو اس سونے دائی امتی بنا دے یارو انی شان ہے توڑی انہا مقام ہے توڑا تے اللہ نے جیڑیاں نبیاں نو اگر ابراہیم نو آگ تو بچایا تے اللہ نے امت محمدیہ دے لوگاں نو دین واسطے قربان ہون تو انجی بچایا حضرات توجہ کرنا ہے حضرت ابو مسلم خولانی رحمت اللہ علیہ یمن دے علاقے اندر رہ رہنے ابو مسلم خولانی نبی پاک دے دائی یمن اندر پہنچے انہا جا کے لوگانو دین دی دعوت دیتی لوگ مسلمان ہوئے ابو مسلم خولانی نے بھی کلمہ پڑھ لے ہے تے پھر اللہ دا دین لوگاں تک پہنچانا شروع کر دیتا ہے ابو مسلم خولانی رحمت اللہ علیہ تک اسلام عبداللہ بن صوب رحمت اللہ علیہ ادھر اسود انسی نے نبوت دا دعویٰ کر دیتا ہے تے ابو مسلم خولانی رحمت اللہ علیہ نو اپنے دربار اندر بلا کے کہن لگا اے ابو مسلم خولانی تو نبی دا کلمہ چھڑ کے تے میرا کلمہ پڑھ لے اے دے اندر تیری بہتری ہے وا ختم نبوت دا دیوانہ تے پروانہ کہن لگا اے اسود انسی اسی اس نبی دا کلمہ پڑھے ہے جیتی امت نو اللہ نے بڑیاں شانہ دیتیاں نے کہ آمدیاں دیواراں تک و نبی دی نبوت قائم رہ گی اسود انسی کہن لگا جے کلمہ نہ چھڑے آئے تیرا علاج کر دے وانگے حضرت ابو مسلم خولانی کہن لگے میں نبی دا کلمہ نہیں چھڑنا ہے انہیں آکھیا انج کرو نا پھر آگ جلائی جائے آگ دا علاو جگل جلایا گیا ہے ابو مسلم خولانی نو ایسا آگ دے اندر سوٹ دیتا گیا ہے واللہ تیریاں رحمتاں تو صدقے جاوائے ختم نبوت دا دیوانہ ختم نبوت دا پروانہ اس امت دا جانشین ابو مسلم خولانی جس طرح اللہ نے ابراہیم دی آگ نو ٹھنڈیاں فرمایا ہے ابو مسلم خولانی دی آگ بھی ٹھنڈیاں کر دیتی ہے حضرت ابو مسلم خولانی آگ وچوں بچے نا کہن لگے انج کرو نا انو یمن چو کٹ دے ہو یمن چو کٹ دیتا گیا ہے ابو مسلم خولانی چل دے مدینہ پاک پہنچے انج مسجد نبوی اندر بار سواری بنی ہے تے سدھے مسجد اندر آ گئے ایک ستون دے نال کھڑے ہو کے تے نماز شروع کر دیتی نماز تو فارغ ہوئے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نو نیڑے ہوئے کہن لگے ہوئے مسافرہ کتھوں آئے ہیں اجنبی جیا محسوس
سننا ہے؟ کہنے لگے میں یمن تو آیا ہاں، یمن دا نام سنیا تے عمر فرماندے نے یار دسنا اوتھے ساڈا ایک ساتھی ہے ابو مسلم خولانی جنوں اگ دے اندر سٹ دتا گیا ہے، او دا کی حال ہے؟ تے ابو مسلم خولانی کہن لگے انہوں اللہ نے اگ چوں صحیح سلامت بچا لیا ہے، تے تو کون ہے؟ کہن لگے میں عبداللہ بن صوب رحمت اللہ علیہ۔ حضرت عمر نے فوراً سمجھ گئے یہی ابو مسلم خولانی نے، جلدی نال اٹھ کے تے متھے نو چومے ہے، گلے دے نال لگایا، حضرت ابو بکر صدیق دے کول لے گئے رضی اللہ تعالیٰ عنہ۔ انج حضرت ابو بکر ایک پاسے حضرت عمر بیٹھے نے، درمیان دے اندر عبداللہ بن صوب بیٹھے نے۔ حضرت عمر فرماتے نے اللہ تیرا لکھ لکھ شکر ہے تو نبی دی امت اندر ابو مسلم خولانی جیسے بندے پیدا کر دیتے کہ جنہاں نو نبیاں دی طرح تو اگ وچوں بھی صحیح سلامت بچا لیندے۔ آج بھی اگر اسی صحیح امتی بن جائیے اللہ دی قسم رب آج بھی اگاں ٹھنڈیاں کرن تے قادر ہے۔ اگر اسی اپنی کرتوتاں بدل لئیے رب آج بھی مہنگائی تو نجات دین تے قادر ہے۔ آج بھی رب زلزلیاں تو جانا چھڑا سکتا ہے، لیکن کریے کی اے امت نبی تو دور ہو گئی ہے۔ اور کسی نے نقشہ کھچے ہے اس امت دا، پتہ کی آندہ ہے؟ سونی امت نبی محمد دی پئی رستے کیڑے جاندی ہے، سدھا رستہ چھڑ کے جنت دائے پئی دوزخ ڈیرے لاندی ہے۔ سونی امت نبی محمد دی پئی رستے کیڑے جاندی ہے، انہاں چھڑیا قرآن حدیثانو گل نال لائی رسمات ریتانو، اے پل گئے ایتاں قرآن دیاں پئی مائیے گانے سن دیئے۔ سونی امت نبی محمد دی پئی رستے کیڑے جان دیئے، او مٹھے چھڑ کے بول حدیثان دے پہ سن دے ساز آوازانے، کنڈ کر کے سونیاں مسیتانو، کنڈ کر کے سونیاں مسیتانو پئی کیبل اتے باندھیے۔ سونی امت نبی محمد دی پئی رستے کیڑے جاندیے، اللہ کے شرطاں کبوتر اڑان دے نے، نالے ککڑ تے کتے لڑان دے نے، ڈاکے مارن تے چوریاں کر دینے، ڈاکے مارن تے چوریاں کر دینے، لاکے رشوت جھولیاں بھر دینے، ڈاکے مارن تے چوریاں کر دینے، لاکے رشوت جھولیاں بھر دینے، کھاون شوقوں مال یتیمان دے، کھاون شوقوں مال یتیمان دے، انہاں دوزخ یاد نہ آندی ہے۔ سونی امت نبی محمد دی پئی رستے کیڑے جاندی ہے۔ ویکھو عورت کی کھیکھن کمائے ہوئے نے، وانگو منڈیاں فیشن بنائے ہوئے نے، ننگے سروں بازار پئی جاندی ہے۔ سونی امت نبی محمد دی گیا برقع تے چادر حیا والی، بھلی عادت رب دی رضا والی، گیا برقع تے چادر حیا والی، بھلی عادت رب دی رضا والی، مارے دب کے ہر دم خامد نو انہوں نوکر وانگ بلاندی ہے۔ سونی امت نبی محمد دی پئی رستے کیڑے جاندی ہے۔ ایک سبق توحیدی دا یاد کرو، سارے جمعے
سونے دا خلاصہ بیان کر رہے ہیں ایک سبق توحیدی دا یاد کرو سونے نبی دا دین آباد کرو جس نبی دی وجہ نال عزتاں ملیاں جس نبی دی وجہ نال شاناں ملیاں ایک سبق توحیدی دا یاد کرو سونے نبی دا دین آباد کرو سارے عیباں تو توبہ کر لے تو سارے عیباں تو توبہ کر لے تو تیری زندگی مکدی جاندی اے سونی امت نبی محمد دی پئی رستے کیڑے جاندی اے سیدھا رستہ چھڑ کے جنت دا پئی دوزخ ڈیرے لاندی اے فرمایا کنتم خیر امت اخرجت للناس اللہ نے عظمت شان مقام عطا فرمایا تے سانو چاہیے اس عظمت نو قائم رکھیے اللہ دے رسول دے احکامات تے عمل پیرا ہو کے اللہ کو دعا ہے اللہ تیرا لکھ لکھ شکر ہے تو سانو اس سونے نبی دی امت بنایا اللہ سانو توفیق عطا کر دے کہ اللہ اسی اس سونے دے رستے تے بھی چل سکیے اللہ کو دعا ہے اللہ منو توانو قرآن و سنت نو سمجھ کے صحیح معنی نال عمل دی توفیق نصیب فرمائے وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین